بسم اللہ الرحمن الرحیم، شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ان الذين يخشون ربهم بالغیب ان الذين يخشون ربهم بالغیب لهم مغفرة واجر کبیر۔ وقال اللہ تبارک وتعالی وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ۔ اوتھے جا کے پینی ہے بڑی مشکل، اوتھے عملاں دی سخت پرچول ہووے، اوتھے جا کے پینی ہے بڑی مشکل، اوتھے عملاں دی سخت پرچول ہووے، اوتھے کم نہیں یارو سفارشاں دا، اوتھے کم نہیں یارو سفارشاں دا، سارا کم اوتھے تکڑی تولو ہووے، تے ہر ایک دے سامنے آ جانا، تے جو جو منہ بولے آ بول ہووے، اوہ ہر ایک دے سامنے آ جانا، تے جو جو منہ بولے آ بول ہووے، او ویرو رب انہوں پسند کردہ خزانہ توحید والا جس دے کول ہووے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام امام المجاہدین امام المرسلین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے۔ او بندہ کنا ہی بدبخت ہے جدیاں آنکھاں دے وچوں کدی بھی اللہ دے ڈر اور خوف دا آنسو دا ایک قطرہ بھی نہیں نکلیا، اور پھر اس دی بدبختی دا عالم ہے کہ دنیا اندر مگن ہو کے تے او دا دل اس قدر سخت ہو گیا ہے کہ انہوں رون ہی نہیں ہوندا۔ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ دنیا دے اندر اللہ دی عبادت اس طریقے دے نال کرو، اللہ نو یاد رکوع و سجود اندر اس طریقے دے نال کرو کہ تہاڈا یہ مائنڈ ہوئے کہ اللہ دی ذات سانو دیکھ دی پئی ہے۔ اگر یہ مائنڈ نہ بن سکے تو تہاڈا ذہن یہ ہونا چاہیے کہ اسی اللہ نو دیکھنے ہیں۔ جدوں عبادت دے اندر خیال اور دھیان اللہ دی ذات ور رہے گا، پھر اللہ دے خوف دی وجہ تو جسم اندر کپی تاری ہوئے گی، اور دی بدبختی اندر کتنا ہی شک نہیں کہ انہیں لمبیاں امیداں لائیاں نے،
اور پھر اس دی بدبختی اندر کوئی شک نہیں، مالو دولت نو جمع کرن دی ہرسوں دے اندر بہت لمبی لمبی ہے، یعنی دنیا نو جمع کرن دی نیت، مال و دولت بھی اللہ دی نعمت ہے، لیکن نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ مال اور دولت دے اندر رہ کے رب نو بھول جاندا ہے، او دی بدبختی اس تو بڑی نہیں ہو سکتی کہ انہوں اللہ نے مال دیتا ہے، انہیں خرچ نہیں کیتا، زکوٰۃ نہیں دیتی۔ یقین جانو بڑے بڑے مالدار ویکھے نے جنہاں نو اللہ نے مال دیتا ہے، نماز ہی نہیں پڑھتے، اللہ نو یاد ہی نہیں کرتے، حالانکہ مال و دولت جنہ آئے اتنی ہی عاجزی ہوئے بندے اندر۔ فرمایا میرے بندے تو جتنا نیچا ہوئے گا میں تینوں اتنا ہی اونچا کر دوں گا، جتنا تو میرے در تے سر نو جھکائیں گا، تو آج میرے در تے رو کے ویکھتے صحیح، میرے خوف تے اور میرے ڈر دی وجہ تو آنسو بہا کے ویکھتے صحیح، میں تیرا رب نہیں، میں تینوں دنیا اندر بلند نہ کراں۔ فرمایا لوگو میں کدی دو امن اور دو تکلیفاں اپنے بندے تے کدی جمع نہیں کراں گا۔ اللہ نے اپنی کبریائی دی قسم چکی ہے، فرمایا مینوں اپنی ذات دی قسم ہے کہ دو تکلیفاں، دو عذاب، دو امن میں جمع نہیں کراں گا۔ ادا کی مطلب تے معنی ہے؟ فرمایا جڑا بندہ دنیا دے اندر امن دے اندر رہے کہ مینوں یاد، ظاہری بات ہے کہ جڑا بندہ اللہ والا ہوئے، پاویں مالدار ہوئے، امیر ہوئے، غریب ہوئے، انہوں صعوبتاں دا سامنا کرنا پیندا ہے۔ جڑا دنیا دے اندر میرے دین دی خاطر تکلیفاں برداشت کر کے آئے گا، یہ ہو ہی نہیں سکتا کہ میں انہوں حشر والے دن بھی تکلیف وچ رکھاں۔ فرمایا دنیا اندر جڑا تکلیف برداشت کر کے آئے گا میرے دین واسطے اور میرے مذہب اسلام واسطے، میرے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم واسطے رو کے آئے گا، سجود و رکوع دے اندر میں قیامت والے دن انہوں بہترین امن جنت دی صورت اندر عطا کراں گا۔ اور فرمایا جڑا بندہ دنیا دے اندر عیش و عشرت دے اندر رہ کے مینوں بھول گیا، میری عبادت نو بھول گیا، کدی اودیاں آنکھاں دے اندروں آنسو دا میرے ڈر دی وجہ تو قطرہ بھی نہیں نکلیا، فرمایا قیامت والے دن اس بندے دے اوتے میں اپنا خوف مسلط کراں گا، اون دے اوتے اللہ فرماندے نے میں اپنا قہر مسلط کراں گا۔ یہ دل دی سختی ہے کہ سانو اللہ دی یاد دے اندر آ کے آنسو بہانا، آمدہ آنسو بہانا کتے رہ گیا، اللہ دی یاد بھول چکے نے۔ دعا کیجئے آج دے خطبہ جمعہ اندر میں جڑی حدیث لکھ کے اور یاد کر کے اور تساں دے واسطے تیاری کر کے دین واسطے آیا، موضوع یہ ہوئی ہے کہ اللہ دے خوف دے اندر جڑا بندہ آنسو بہاندا ہے، پھر اللہ اس نو اپنے خوف دی وجہ تو ایک ایک قطرے دے بدلے ملک نہ عطا کردا ہے۔ انا لا نضیع اجر من احسن عملا۔ توجہ کیجئے، غور کیجئے، میری دعا ہے کہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے محبوب پیغمبر دے سینے پاک تے نازل ہون والا اللہ دا قرآن کی بیان کردائے، فرمایا ان الذین یخشون ربهم بالغیب لهم مغفرۃ واجر کبیر۔ سبحان اللہ۔ اللہ فرمان دینے او مومنو گل سنو نا، ان الذین بے شک لوگوں میں توڑا رب توڑے نال مخاطبہ، ان الذین یخشون ربهم بالغیب، اللہ فرمان دینے جنہ لوگاں نے مینوں بن دیکھے آئیں میرے تے ایمان لے آندہ، مینوں دیکھے آ نہیں میرے سامنے کھڑے ہو کے تے میرے کن غیب تے ایمان رکھ دیا، میرے کن ڈر دے رہے، بن دیکھے آئیں میرے سامنے رکوع اندر رون دے رہے، بن دیکھے آئیں یخشون ربهم
بالغیبی، اللہ فرماندے نے میرے مومن بندیاں نے مینوں دیکھیا نہیں، مینوں دیکھن نہ دیکھن دے باوجود دنیا دے اندر میرے کول ڈر ڈر کے رہ، رکوع دے اندر کدی روندے رہ، کدی سجدے اندر روندے رہ، کدی سجود اندر روندے رہ، کدی قیام دے اندر میرا ذکر کر کے روندے رہ۔ فرمایا لہم مغفرۃ، سبحان اللہ، لہم مغفرۃ و اجر کبیر۔ فرمایا سنو کائنات دے لوگو، جیڑے تسی بندے میرے غیب دے اتے ایمان رکھ کے مینوں دیکھیا نہیں آنسو بہاندے رہ، مینوں دیکھیا نہیں مینوں یاد کردے رہ، مینوں دیکھیا نہیں دنیا دے اندر مینوں یاد کردیاں کردیاں اپنے دل نو میرے نال لگایا تساں۔ اللہ فرماندے نے میرے سونیا محبوبہ انہاں نو خوشخبریاں دے دیو، لہم مغفرۃ و اجر کبیر۔ ایسے بندیاں دا میں مول پایا ہے، قیامت دا دن ہوئے گا، ہاں مرن تو پہلا جدو دنیا اندر انہاں نے مینوں رو رو کے گڑ گڑا گڑا کے یاد کیتا ہے، اللہ فرماندے نے جدو دنیا تو جان گے لہم مغفرۃ، تے انہاں دیاں میں معافیاں لکھ دواں گا، انہاں سارے دے میں گناہ معاف کر دواں گا۔ فرمایا وا اجر کبیر، پھر اجر کبیر عطا کراں گا۔ اجر کبیر دا کی معنی ہے؟ محدثین نے دے معنی کئی طرح دے کیتے نے۔ اجر کبیر دا معنی جناب اللہ حوض کوثر دیاں مہمانیاں انہاں بندیاں نو عطا کرے گا۔ اجر کبیر دا معنی اللہ جنت دے اندر جنت الفردوس دا مقام عطا کرے گا۔ اللہ دے قرآن دا دوسرا مقام فرمایا وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ۔ فرمایا لوگو وَلِمَنْ خَافَ، میں ترجمہ قرآن پاک دیا ہے سورہ الرحمن، پہلی سورت جڑی سورہ ملک دیاں آیتاں میں پڑھیاں نے 12 نمبر آیت، دوسری آیت دا حصہ سورہ الرحمن 47-46 نمبر آیت، اللہ فرماندے نے وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ۔ اے میرے سونے محبوبہ اپنے امتیاں نو تے میرے بندیاں نو اس گل تو واضح طور تے پیغام دیجئے، اللہ فرماندے نے جیڑا بندہ وَلِمَنْ خَافَ، جو آدمی جو بندے مرد و زن دے اندروں عورتاں نے تے تاں مرد نے تے تاں وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ، اللہ فرماندے نے جیڑا شخص اپنے رب دے حضور کھڑا ہو کے پھر کھڑا ہون تو بعد ڈر گیا، فرمایا اس نو خوشخبری دے دیو رَبِّهِ جَنَّتَانِ، رَبِّهِ جَنَّتَانِ، جڑا بندہ میرے کولوں میرے خوف دی وجہ تو ڈر گیا اس بندے نو میں 2 جنتاں عطا کراں گا۔ فرمایا لوگوں نو میں 2 جنتاں دواں گا۔ تسی پوچھو گے مولانا تسی اپنے جذبات دے اندر تقریر دا جمعے دا خطبہ دے رہنے نہ سنیو، او جنت تے اکو ہی ہے، اللہ نے 2 جنتاں دے کیوں نام دا ذکر کیتا ہے؟ اصل اندر اللہ نو اپنے ڈرن والے تے پیار ہی نہ آیا ہے، اللہ جنت دا لفظ بھی بول سکدے سن۔ فرمایا ہاں جنت تے ہے اکو ہی ہے، لیکن میں انہوں 2 نعمتاں جنت دیاں عطا کراں گا۔ اللہ دا قرآن اس بات تے واضح طور تے دلیل بن کے میرے تیرے سامنے آیا ہے۔ آؤ میں اگے نبی پاک دا پہلا فرمان پڑھا، ترغیب و ترہیب دی حدیث میں پڑھن لگا وا، روایت میرے پیغمبر دی حضرت انس رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے میرے پیغمبر جناب محمد صلی اللہ
علیہ وسلم فرماندے نے لوگو چار گلاں چار باتاں بدبختی دی علامت ہویا کر دیاں نے. میرے آقا فرماندے نے ان ابی ان انس میں حدیث دی عبارت پڑھ لگا تو جو فرماؤ ان انس قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اربعۃ من الشقائی جمود العین وقسوۃ القلب وطول العلم والحرص علی الدنیا. میرے پیغمبر دے صحابی حضرت انس فرماندے نے اللہ دے نبی دی زبان وچوں میں سنیا میرے پیغمبر نے فرمایا چار چیزاں بدبختی دی علامت ہوندیاں نے. پہلی چیز پہلی گل کیڑی ہے فرمایا چار باتاں بدبختی دی علامت. پہلی میرے پیغمبر نے فرمایا جمود العینی فرمایا ایسی آنکھ بدبخت آنکھ جنوں اللہ دے ڈر دی وجہ تو رونا نہیں آندا. ایسی آنکھ بدبخت آنکھ جڑا قرآن سن دیا جنوں قرآن دی تاثیر دا پتہ نہ لگے. فرمایا ایسی آنکھ بدبخت اکھاں نے جڑیاں اللہ دے ڈر دی وجہ تو روندیاں کوئی نہیں. قرآن بھی سنیا جاندا ہے لیکن انہاں دیاں اکھاں وچوں آنسواں دا قطرہ تک نہیں نکلدا. دین بھی سنیا جاندا ہے انہاں ظالماں پتھر دلاں دیاں اکھاں دے وچوں ایک قطرہ بھی خوف دا نہیں نکلدا. میرے پیغمبر فرماندے نے اوے بدبخت قوم تے لوگ نے جنہاں نو قرآن سنن دے باوجود رونا نہیں آندا حدیث سنن دے باوجود رونا نہیں آندا. قرآن دیاں حدیث قرآن دیاں گلاں اور صحابہ کرام دے دکھ بھرے واقعات سن کے تے انہاں نو رونا نہیں آندا. اور دوسری گل بدبختی دی علامت دوسری کیڑی ہے فرمایا کائنا وقسوۃ القلب فرمایا دل دا سخت ہو جانا بھی بڑی وڈی بدبختی ہے. سامنے جناب سکے بھرا تے تیاں پتر غریب بچارے نے تے دنیا اندر کھان نو نہیں ملدا ہے صحت تے کوئی فرق نہیں. انہاں پتھر دے لوگ آوے روز آپ ون سونیاں ڈشاں تے کھانے کھاندا ہے لیکن یتیم پتیجیاں تے پتیجیاں دے اوتے پتیجیاں تے نو رحم نہیں آندا. میرے پیغمبر فرماندے نے اوئے بدبختی دی علامت اللہ نہ کرے کسے دا دل سخت نہ ہو جائے. جان دیو جدو دل سخت ہو گیا سامنے ماں بیمار پئی ہے تے ظالم نو ماں تے رحم نہیں آندا. سامنے باپ ترلے لیندا ہے دل سخت ہے تے باپ دی محبت ختم ہو گئی ہے. دل سخت دی علامت ہے دل سخت ہویا نہیں تے رشتیاں دا پیار ختم نہیں ہویا. دل سخت دی علامت ہے کہ والدین دی محبت ختم ہو گئی ہے. دل سخت دی علامت ہے کہ کئی تے اپنیاں بیٹیاں بیٹیاں دے پر پیار دی پرواہ نہیں کر دے. میرے پیغمبر فرماندے نے تیسری چیز بدبختی دی علامت آپ فرماندے نے وطول العالمی وطول العمامی وطول العالمی. میرے پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا او اے دی زندگی دا کی پتہ ساڈی میری تیری کتھے مک جائے. میرے آقا فرماندے نے طول العمالی ان لمیاں امیداں بندیاں نے لمیاں امیداں لالا کے جیندہ پہ آئے کہ جناب انی وقت زندگی ہوئے گی میں ایس طریقے اپنی زندگی دے اندر اے کام کرانگا. میرے پیغمبر فرماندے نے ان لمبیاں ساریاں امیداں خواہشات دیاں لائیاں نے حالانکہ نو پتہ نہیں دا سانس ایک جڑا نیچے گیا ہے انہیں اتے آنا ہے کہ نہیں آنا. بندے نو دنیا دے اندر ایک سیکنڈ دا ایک منٹ دا بھروسہ کوئی نہیں. لمبیاں امیداں لگان والا بھی بدبختی دی علامت ہے. میرے آقا فرماندے نے والحرصو علی الدنیا فرمایا بندہ بدبخت ہے جڑا دنیا دی حرص لا کے بیٹھ جاندا ہے. میرے نبی فرماندے نے اگر انسان کو دو پہاڑ دے برابر بھی سونا آ جائے اے تیسرے سونے دے پہاڑ دی امید لائے گا. میرے نبی فرماندے نے حتیٰ کہ آدم دے بیٹے دا پیٹ قبر دی مٹی پرے گی. میرے پیغمبر فرماندے نے تے جیڑا رب کولوں ڈرن والا ہوندا ہے او لمبیاں امیداں نہیں لاندا. جیڑا اللہ کولوں رون والا ہوندا ہے او دا دل سخت نہیں ہوندا او دا دل بہت زیادہ نرم ہوندا ہے. میرے پیغمبر فرماندے نے لوگو اکھاں وچ
رونا رحمت دی علامت ہے۔ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم تے نازل ہونے والا قرآن فرمایا ان الذین، سبحان اللہ، ان الذین یخشون ربهم بالغیب لهم مغفرۃ واجر کبیر۔ فرمایا رونا اللہ دی رحمت، لیکن رونا اللہ دی رحمت بھی یہ واویلا دنیا اندر یاد رکھو۔ رون تو مراد ہے نہیں کہ بندہ پٹا کٹی شروع کرے، نہ رون تو مراد ہے بندہ اللہ دے سامنے اپنے گناہاں دا پار سامنے رکھ کے تے روئے۔ اگے تو جو فرماؤ اب دوسری حدیث میں پڑھا، میرے اور تسام دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دا دوسرا فرمان، ان ابی ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ قالا قالا رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا یلج النار رجل بکا من خشیت اللہ حتی یعود اللبن فی الکر فی السر ولا یجتمع غبار فی سبیل اللہ ودخان الجہنم۔ میرے محبوب پیغمبر دی حدیث پاک ہے، کائنات دے لوگوں اونی دیر تک اللہ تعالیٰ اس بندے نو جہنم دے اندر داخل نہیں کرے گا، کنی دیر تک، اور کیڑے بندے دا ذکر کیتا جا رہا ہے، فرمایا لوگو اونی دیر تک اللہ اپنے جرن والے بندے نو، جڑا بندہ اللہ دے خوف دی وجہ تو ڈر کے روندا رہا، انہوں اونی دیر تک جہنم دے گڑے دے اندر نہیں سٹے گا جنی دیر تک میرے آقا فرماندے نے کائنات دے لوگو رجل بکا من خشیت اللہ کے حتی یعود اللبن، جنی دیر تک دودھ واپس بکری دے تھنا دے اندر نہیں چلا جاندا۔ کی مطلب ہے؟ یعنی کہ جڑا بندہ رب دے ڈر دی وجہ تو روندا ہے، اللہ انہوں جہنم دا عذاب کدی نہیں ہون دے گا۔ اور اگے فرمایا کائنات دے لوگوں پھر دو ایسے نے جنہاں نو اللہ جمع نہیں کرے گا، دو افراد ایسے نے، میرے پیغمبر فرماندے نے کو بندہ، اللہ فرماندے نے وَلَا يَجْتَمِعُ غُبَارٌ فِي سَبِيلِ اللَّهِ کے جڑا اللہ دے رستے اندر میدان جہاد اندر اللہ دے دین دی بلندی واسطے نکڑیا تے او دے کپڑیاں تے اڈن والی غبار پہ گئی، او دے کپڑیاں دے اتے گرد و غبار اللہ دے رستے اندر جاندیاں رب دے دین تے تبلیغ دے رستے اندر جاندیاں کٹا اڈ کے پہ گیا، گرد و غبار اڈ کے پہ گئی۔ میرے پیغمبر فرماندے نے وَدُخَانُ جہنم، اللہ تعالیٰ اس اللہ دے رستے اندر نکڑن والے گرد و غبار ابر علود بندے نو تے جہنم دے تمہیں نو جمع نہیں کرے گا، یعنی کہ اللہ اس بندے اتے بھی جہنم دی آگ نو حرام کردہ ہے جڑا اللہ دے رستے اندر جہاد کردہ ہے، جڑا اللہ دے رستے اندر رب دے دین واسطے نکڑدہ ہے، میدان قتال جاندہ ہے۔ اللہ پاک نے اس بندے اتے بھی جہنم دا تمبا حرام کر دیتا ہے۔ دعا کرو اللہ تعالیٰ سانو سارے آنو جے مسلمانہ دی تے کافران دا ٹاکرا ہو گیا، جنگ ہو گئی، اللہ سانو بھی اتھے موقع نصیب فرمایا، آمین کیا دیو۔ جانا تے بھائیو اسی اپنے سجنا و بیلیاں دے مگر لگ کے لڑ پینیاں، سکے پراواں نال لڑ پینیاں، سکیاں بھیناں نال لڑ پینیاں، مزہ تے تاں ہے جے بندہ اللہ دے دین واسطے لڑے۔ بندہ اپنیاں بھیناں نال لڑنا سوکھا ہے، اپنے بھائیاں نہ لڑنا سر پاڑنے بڑے سوکھے نے، لیکن اللہ دے دین واسطے لڑنا بڑا اوکھا ہے۔ تے جڑا رب دے دین واسطے ٹر پیا تے لڑ پیا اللہ دے رستے دے اندر، اللہ پاک نے انہاں تے جنت جناب حلال کر دیتی ہے۔ یہ روایت جامعہ ترمذی دی میں پڑھی ہے، ابواب الزہد دے اندر آندی ہے۔ اگے نبی پاک دا میں تیسرا فرمان پڑھن لگا وا، میرے پیغمبر فرماندے نے کائنات دے لوگو جیڑا بندہ دنیا دے اندر کامیابی چاہتا ہے، اس بندے اندر تین چیزاں تے تین صفتاں ہونیاں چاہیدیاں نے۔ تین صفتاں میں تو انہوں دسنا، حدیث پڑھ کے پہلا دعا کرو اللہ صفتاں پیدا کر دے۔ وہ کھڑیاں صفتاں نے؟
میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرت عقبہ بن عامر عن عقبہ بن عامر قال قلت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ما نجات حضرت عقبہ بن عامر فرماندے نے سونے محبوبہ اے تے دسو نا کہ نجات کس چیز دے اندر ہے نجات کس چیز اندر ہے کامیابی کس چیز دے اندر ہے تے میرے پیغمبر فرماندے نے عقبہ بن عامر گل سن قال عملک علیک لسانک والوالا یساک یا بیتک وبک علی خطیئتک میرے پیغمبر فرماندے نے عقبہ بن عامر گل سن میرے کو پوچھنا کہ نجات کس چیز دے اندر ہے اگر تو نجات چاہنا ہے تے اپنی زبان نو قابو دے وچ رکھیا کر اس زبان نو جناب اپنے ہونٹاں دی پتلی اندر بند کر کے رکھیا کر اے میرے عقبہ بن عامر نجات دے بے کہ تو اپنی زبان تو کسے نو تکلیف نہ دیا کر نجات اس چیز دے اندر ہے تو اپنی زبان نال کسے نو گاڑی نہ کڈ نجات اس چیز دے اندر کہ اسی تسی ایک دوسرے نو برا نہ کہیے میرے سونےو جدو قیامت دا دن ہوئے گا ایسا بندہ جڑا دنیا اندر نمازاں پڑھدا رہیا قرآن دیاں تلاوتاں کردا رہیا اس دے باوجود جہنم دے گڑے دے اندر سٹ دیتا جائے گا میرے آقا فرماندے نے کیوں سٹیا جائے گا او دیاں نمازاں نو غبار بنا کے اڑا کے رکھ دیتا جائے گا او دیاں تہجداں پڑھیاں جناب میرے پیغمبر فرماندے نے قیامت والے دن او دیاں ساریاں نیکیاں لے آندیاں جان گیاں انج ہوا دے اندر راکھ بنا کے او دیاں نیکیاں نو اڑا دیتا جائے گا میرے پیغمبر فرماندے نے کس وجہ تو انہیں زبان دی وجہ تو انہیں زبان تو کسے نو گاڑیاں دتیاں ہون گیاں انہیں زبان تو کسے دیاں چغلیاں تے غیبتاں کیتیاں ہون گیاں میرے پیغمبر دی مشہور حدیث ہے جیڑا بندہ اپنی شرمگاہ دی ضمانت دیندا ہے جیڑا بندہ اپنی زبان دی ضمانت دیندا ہے میں محمد انہوں جنت دی ضمانت دینا وا صلی اللہ علیہ وسلم اور دوسری چیز میرے آقا فرماندے نے والا یساک بیتگا او میرے صحابی اپنا اکثر وقت گھر گزاریا کر پہلی تے چیز ہے کہ اپنی زبان نو کنٹرول رکھ تے زیادہ وقت کتھے گزار اپنے گھر دے اندر گزار میرے پیغمبر فرماندے نے جڑا بندہ زیادہ وقت باہر بازاراں وچ پھردا ہے تے اوتے شیطان دا گئی گھر ہے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا زیادہ وقت عقبہ بن عامر اپنے گھر دے اندر گزاریا کر اگے فرمایا وب کی علی خطیئتک وب کی علی خطیئتک اور عقبہ بن عامر اگر کامیابی نجات چاہنا ہے تے اپنے گناہاں تے کلا بے کے رویا کر اپنے گناہاں تے رویا کر اپنیاں غلطیاں تے رویا کر اپنے پشیدہ تے زاری گناہاں نو یاد کر کر کے رویا کر میرے نبی فرماندے نے جو کو جدو دنیا اندر بندہ کلا بے جاندا ہے تے انہوں اپنی کرتوت دا پتہ لگ جاندا ہے کہ میری اوقات کنی ہے انہوں پتہ چل جاندا ہے میری کرتوت کنی ہے اللہ جان بیا کرو میرے بھائیو کلے بیان کرو اپنے رب نو یاد کریا کرو کلے بیٹھ کے جدو بندہ کلا بیٹھ دے تنہائی اندر بیٹھ دے پھر بندے نو اپنے اعمال نامے دا پتہ چل جاندا ہے ضرب تقسیمہ دنیا تے روپیاں دیاں تے اسی بڑیاں مارنیاں کنا نفع ہویا کنا نقصان ہویا اوے کدی جمع تفریق اپنیاں غلطیاں تے وی لا لیا کر کدی جمع تفریق تے جناب تقسیم اپنے گناہاں تے نیکیاں دے درمیان وی کر لیا کر آج میں صبح تو لے کے شام تک کنیاں نیکیاں کیتیاں نے کنے نوافل پڑھے نے کنہ قرآن دی تلاوت دا جناب ترجمہ پڑھے ہے تے تلاوت کیتی ہے آج میں صدقہ کیتا ہے کہ نہیں کیتا آج میں کسے بندے تے ظلم تے نہیں کیتا آج میں دنیا دے اندر کنیاں کو نیکیاں کمائیاں نے میرے پیغمبر فرماندے نے اور لوگ کو اگر نجات چاہتے جیتے اپنے گناہاں نو یاد
کر کر کے اللہ دے سامنے رویا کرو. میرے پیغمبر فرما جدوں اے عمل بن گیا, جدوں انج دا سین بن گیا, پھر یاد رکھو رب اگے رون والے اتے جہنم حرام ہو چکی ہے. اللہ فرماتے نے وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ. تسی دسو نا اللہ دیاں کیڑیاں کیڑیاں نعمتاں نو چٹلاؤ گے. اگے نبی پاک دا میں چوتھا فرمان پڑھا. توجہ میرے ول کیجئے, میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم روایت جامعہ ترمذی دی. دھیان میرے ول کرو, ادھر میرے ول دیکھو. میرے پیغمبر فرماندے نے کائنات دے لوگو دو قطرے بھی اللہ نو ایک عزیز نے تے دو نشان بھی اللہ نو بڑے عزیز نے. فرمایا دو قطرے, ایک ایسے دو قطرے نے, دھیان میرے وال کرو. اللہ فرماندے نے او دو قطرے مینوں اتنے عزیز نے, انہاں نالوں کچھ زیادہ قطرے مینوں عزیز ہی کوئی نہیں. تے دو نشان مینوں اللہ نو اتنے عزیز نے, انہاں نشاناں نالوں کو ہور چیز نشان دنیا دی نعمت کو دنیا دی خواہش دنیا جڑی بندے واسطے بڑھائی مینوں انہاں نالوں عزیز کوئی نہیں. او کیڑے قطرے دو تے کو کیڑے نشان نے. تو جو فرمانا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم عن ابی امامہ رضی اللہ تعالیٰ عنہ عن النبی صلی اللہ علیہ وسلم قال لیس شیء احب الی اللہ من قطرتین, سبحان اللہ, من قطرتین واثرین, قطرۃ من دموع خشیۃ اللہ وقطرۃ دم تحراق فی سبیل اللہ واما الاثرین اثر فی سبیل اللہ و اثر فی فریضۃ من فرائض اللہ. روایت دی جناب ترمذی شریف اندر حضرت ابو امامہ رضی اللہ تعالی عنہ حدیث دے راوی نے فرماندے نے میں اللہ دے نبی دی زبان وچ سنیا, میرے نبی نے گل کیتی ہے. اللہ دے پاک پیغمبر فرماندے نے احب الی اللہ من قطرتین و اثرین قطرۃ. میرے آقا فرماندے نے دو قطرے, دو قطرے ایسے نے کہ جڑے اللہ نو ساریاں قطریاں دے نالوں عزیز نے. تسی کہو کہ مولانا اے کیویں دی گل کیتی ہے, قطرے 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 کیتی جا رہا جے, اے بھی کوئی گل ہے قطرے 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 بھلا اللہ نو کیڑے عزیز نے. اللہ فرماندے نے ہاں مینوں دو قطرے بڑے عزیز نے. فرمایا کائنات دے لوگوں پہلا قطرہ میرے آقا فرماندے نے کائنات دے لوگوں جیڑا آنسو دا قطرہ اکھاں دے وچوں نکلدا اللہ دے ڈر دی وجہ تو, اللہ فرماندے نے مینوں قطرہ بڑا عزیز ہے. مینوں او آنسو دا اپنے ڈر دی وجہ تو بندے دیاں اکھاں وچوں نکلن والا او مینوں آنسو دا قطرہ لکھاں کروڑاں دنیا دیاں نعمتاں نالوں زیادہ عزیز ہے. اوے سونیو اوے او جہنم جنوں پانی تے سمندر تے دریا نہ بجھا سکن, میرے تیرے آنسو دے قطرے نال بجھ جاندی آ. جنہوں سمندران دے پانی نہیں بجھا سکتے انہوں ایک آنسو دا قطرہ بجھا دیندہ جے. کدی رب دے آم چوک کے ویکھو تے صحیح ویکھو بجھاندہ ہے کہ نہیں بجھاندہ رب. ہائے ہائے دعا کرو اللہ ساڑے از گناہاں تے معافیاں دے قلم پھیر دے. اللہ جاندہ ہے تھے بندہ گناہ کر کے اج دا مسلمان شرماندہ ہی کوئی نہیں, پشیمان ہی کوئی نہیں. دنیا دے اندر گناہ کر دینے تے گناہاں تے فخر کیتا جاندا ہے. اج دا مسلمان فخر کردا ہے میں گناہ کیتا ہے. اپنے یاراں بیلیاں سجنا دے وچ آ کے او دا تذکرہ کر دینے میں زنا بدکاری کر کے آیا, نوست کر کے آیا. ایسے گندے گندے گلی کیسا مسلمان ہے اوے سونے ہو. نبی پاک نے تے فرمایا بندہ کلا روے اپنیاں کیتیاں تے کلا روے. ایتھے سامنے آ کے اپنے یاراں بیلیاں چ دس دینے بھی میں آ کھچ تے چوڑ مار کے آیا.
दसो जिस बंदे ने कला रोना पिया ते अल्लाह के जनाब नबी यूनस भी झुक गया, रोना पिया ते नबी यूसुफ भी झुक गया। ओए मेरा तेरा आमिना दा दुर्रे यतीम भी कह कह के अल्लाह नू मना मना के मेरी तेरी खातर रो रो के दुआवां मंगदे रहे। ओ कदी रोंदा सी बह के यारां दे विच, कदी रोवे कल्ला जा जा के गारां दे विच। ओ किन्ना एहसास उम्मत दा है सी पीर नू, सारी उमरां ता रब नू मनाउंदा रहा। मेरे पैगंबर हाँ रोण ते जनाब चाहिदा ते वे अल्लाह दे सामने रोया जाए। ए जनाब बदबख्त अपने गुनाहां दी तशहीर ते मशहूरी करदा फिरदा है। मेरे आका फरमांदे ने एक कतरा अल्लाह दे सामने रुखौफ दी वजह तो निकलने वाला आंसू दा कतरा, और दूसरा कतरा मेरे आका फरमांदे ने कतरा तो दामिन तुरा को फी सबीलिल्लाह। ओए जड़ा अल्लाह दे रस्ते अंदर मुजाहिद जांदा है, अपनी मां नु छोड़ के, अपना बाप छोड़ के, अपने मुरब्बियां नु छोड़ के, अपने करोड़ां नु छोड़ के, सुभान अल्लाह। अल्लाह जानदा मैं सलाम करना वा अल्लाह दे दीन दे मुजाहिद नु, मैदाने जिहाद अंदर निकलने वालियां नु मैं सलाम करना वा। किस वजह तो सलाम करना वा? अपनी मां नु छोड़ के गया, अपने बाप नु छोड़ के गया। अल्लाह दे दीन दा मुजाहिद अपनी लखां ते करोड़ां दियां जायदादां नु छोड़ के गया, अल्लाह दे दीन वास्ते गया। ओए मेरे आ सोहणिया क्या ओदा मुकाम अल्लाह दे घट होएगा जेड़े अपने माल दौलत जायदादां नु छोड़ के जान वाले अल्लाह दे रस्ते दे अंदर फिर मैदाने जिहाद अंदर निकले ने, अल्लाह दे दीन दी सरबुलंदी दे वास्ते निकले ने। अपने घर दा ख्याल नहीं, अपने बच्चियां दा ख्याल नहीं। मेरे आका फरमांदे ने तोहरा को फी सबीलिल्लाह, जेड़ा आंसू दा कतरा एक कतरा ते दूसरा मुजाहिद उत्ते होने वाले हमले दी वजह तो निकलने वाला खून दा कतरा अल्लाह दे सामने बहुत अजीम तरीन कतरा है। सोनियो वेखो ते सही ना, कदी ज़हन दुड़ा के वेखो ते सही। ਇਹਦੇ ਬੱਚੇ ਵੀ ਮੌਜੂਦ ਨੇ, ਦੀ बीवी भी मौजूद है। ओए किदा दिल करदा जे घर छड्डण ते अल्लाह दे दीन वास्ते ओहो ही निकलदा है जिन्नू अल्लाह तौफीक दे दिंदा है। मेरे पैगंबर ते दो कतरे हो गए। मेरे पैगंबर फरमांदे ने वा अमल असरा ने ते दो निशान भी अल्लाह नू अजीज ने, दो निशान। दुआ करो अल्लाह साडे विच भी पै जाण, आमीन कह दियो। ते दो कतरे साडे विच भी अल्लाह उन्हां नू शामिल कर देवे। अल्लाह पाक सानू भी गुनाहां नू याद करके रोण दियां तौफीकां नसीब फरमाए। रब दे सामने रोया कर अल्लाह चंगा हां या मंदा हां, अल्लाह चंगा हां या मंदा हां, अल्लाह आखिर तेरा बंदा, अल्लाह माफ मेरी एक एक खता कर दे, मैनू रहमत दी खैर अता कर दे। ओए अपने कदी गुनाहां नू याद करके रोया कर। ओ सुनिया कदी नेकियां ते मान ना करी, कदी अपनियां ताजतां ते मान ना करी, कदी अपनियां नेकियां ते गरूर ना करी। और दूसरा दन पहला निशान मेरे आका फरमांदे ने फ़ासारुन फी सबीलिल्लाह, ते ओ मुजाहिद तवज्जो ओ मुजाहिद जिदे जनाब जिस्म दे उत्ते दुश्मन दी लगन वाली तलवार दी वजह तो, दुश्मन दे लगन वाले तीर दी वजह तो, दुश्मन दे लगन वाले जनाब फैर ते जनाब गोली दी वजह तो मेरे आका फरमांदे ने अल्लाह दे दीन दे मुजाहिद नू जिस्म दे उत्ते होने वाले दुश्मन दे हमले दी वजह तो जेड़ा निशान पैंदा है अल्लाह नु निशान बड़ा ही अजीज है। अल्लाह उस निशान दी बड़ी कदर करदा है। और दूसरा निशान मेरे आका फरमांदे ने व आसरुन फी फरीज़तिन मिन फराइज़िल्लाह, ते दूसरा निशान होवे जड़ा अल्लाह दा बंदा रब अगे झुकदा है ते इबादत करन दी वजह तो दे मत्थे ते लग जांदा है।
یا وضو کردیاں ڈگ پیا، وضو کردیاں کو اللہ دی ریاضت و عبادت دے اندر گر گیا، فرمایا اے اللہ نو نشان بڑا عزیز ہے، دنیا دیاں نشانیاں بڑیاں بڑیاں نے، لیکن اللہ اپنے بندے دی صفت کر رہا ہے، میرے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زبان وچوں کر رہا پہ، کیوں؟ میرے پیغمبر فرماندے نے کائنات دے لوگو ان الذین یخشون ربهم بالغیب لهم مغفرۃ واجر کبیر۔ فرمایا انہاں لوکاں واسطے اجر عظیم تے بخشش جڑے رب اگے، او سنو جڑے رب اگے روندے نے، جڑے اللہ نو یاد کر کے روندے نے۔ توجہ میرے ول کرو، دھیان میرے وال ہے، سمجھ آ رہی نا ماشاءاللہ؟ ہن توجہ فرماؤ، میں اگے نبی پاک دا جڑا میں فرمان ہن پڑھیا ہے، یہ روایت جامعہ ترمذی دی پڑھی ہے، بے باب الفضائل جہاد دے اندر بڑا حدیث آندی ہے۔ آؤ میں اگے جناب ذکر کراں، اگے پنجواں فرمان نبی پاک دا پڑھن لگا۔ پنجواں فرمان میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا کائنات دے لوگو ایک آنکھ ایسی ہے، دو آنکھاں ایسیاں نے، دو اکھاں بندے دیاں۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے عن ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ قال سمیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم اینان، سبحان اللہ۔ میں تے پچھلے جمعے بھی ذکر کیتا ہے جویں قرآن سننا باعث برکت ہے، او سونے ایویں نبی دیاں حدیثاں دی عبارت سننا بھی باعث برکت ہے۔ میں پیغمبر دیاں اج تک ہون تک جڑیاں حدیثاں پڑھیاں نے ساریاں عبارت نال عربی عبارت نال ترجمے سمیت پڑھ چکے ہاں با۔ میرے آقا فرماندے نے دو اکھاں جڑیاں اللہ تعالیٰ دیاں پیاریاں نے تے انہاں نوں جہنم دی اگ نہیں چھوے گی۔ عن ابن عباس قال سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم عینان لا تمسهم النار عین بکت من خشیت اللہ و عین باتت تحرس فی سبیل اللہ۔ فرمایا دو اکھاں ایسیاں، ایک اکھ رب اگے ڈر کے رون والی اور دوسری آنکھ کیڑی ہے؟ میرے آقا فرماندے نے میدان جہاد دے اندر، میدان جہاد اندر لشکر اسلام نو پیرا دین والی، اللہ دے راہ دے اندر دین دے مجاہداں نو پیرا دین والی آنکھ اُتے بھی اللہ نے جنت نو حلال کیتا ہے تے جہنم نو حرام کر دیتا ہے۔ آؤ اگے میں چھٹا فرمان پڑھا، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرماندے نے کائنات دے لوگ گل سنو، یقین جانو حدیث تسی سن لینی ہے تے تہاڈا اللہ نال پیار اور بڑھ جائے گا اور بڑھ جائے گا۔ سنو ذرا سنو ذرا، میرے آقا فرماندے نے کائنات دے لوگو اگر بندیاں نو دنیا دے اندر اگر کافراں نو اللہ دی رحمت تے اللہ دے پیار دا پتہ لگ جائے تے او وی جنت دی امید لا لین۔ فرمایا اگر کافرانو اللہ تعالیٰ دے پیار تے محبت دا پتہ لگ جائے وہ بھی جنت دی امید لا لینا، وہ بھی جنت دی امید کرن۔ حالانکہ انہاں کلمہ پڑھیا کوئی نہیں تے انہاں نے دین قبول کیتا، انہاں نے دین قبول نہیں کیتا۔ او میرے سونے ہو تسی کہو گے مولانا اے کیویں دی گل کیتی جے، بھلا کافر کلمہ نہیں پڑھیا تے او کیویں جنت دی امید لان؟ او میں نہیں کہندا، میرا تیرا پیر محمد بولدا پیا ہے صلی اللہ علیہ وسلم۔ اے روایت صحیح البخاری دے اندر آندی ہے، ذرا سنو میں حدیث دی عبارت پڑھ لگا، ذرا دھیان شریف میرے ول کرو۔ ان ابی ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ قال سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول ان اللہ خلق الرحمت یوم خلقها مئۃ رحمت فامسک عندها 99 مرحمت وارسل فی خلقه كل رحمت واحدۃ فلم يعلم لکافر لكل الذی عند اللہ من الرحمہ لم یعش من الجنۃ ولو يعلم المؤمن بكل الذی عند اللہ من لم یامن من النار۔ میں تواڈے سامنے حدیث دی لمبی عبارت پڑھ چکے ہاں۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے کہ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا ان اللہ خالق الرحمہ، اوے لوگو جدوں اللہ نے اپنے پیار تے اپنی رحمت نو پیدا کیتا، اپنے پیار نو پیدا کیتا، اپنی رحمت نو پیدا کیتا، فرمایا کائنات دے لوگو یوم خلقہ، سبحان اللہ،
یوم خلقہا مئۃ رحمت، پھر اللہ نے اپنی رحمت دے 100 حصے بنائے، اللہ نے اپنی رحمت دے 100 حصے بنائے، 100 حصے اندر اپنے پیار تے اپنی رحمت نو جناب تقسیم کر دیتا۔ فرمایا خلقہا مئۃ رحمت فامسک عندہ 99 99 درجے اللہ نے رحمت دے اپنے کول رکھ لے، 99 درجے 99 جناب حصے اللہ نے رحمت دے اپنے کول رکھ لے۔ تو جو فارسل فی خلقہ کلہم رحمتا واحدتا، تے ایک رحمت دا حصہ اللہ نے اپنے پرندے اندر، اپنے درندے اندر، اپنے جنوں ان ساری مخلوقات دے اندر اللہ تعالیٰ نے تقسیم کر دیتا۔ اج ماں اپنی بیٹی نال پیار کر دیے تو ایک اللہ دی رحمت دے حصے دا نتیجہ ہے۔ اج باپ اپنے بچیاں نال پیار کردا ہے، اللہ تعالیٰ دی اس ایک رحمت دے نتیجے دا حصہ ہے۔ اج جناب جانور اپنے بچیاں نال پیار کردے نے، اللہ دی اس ایک رحمت دے حصے دا حصہ ہے۔ او میرے سونیا، اج یار بیلی ایک دوسرے نال محبت کردے نے، اللہ دی رحمت دے حصے دا نتیجہ ہے۔ اج جناب دنیا دے اندر تسی بھانجیاں نال پیار کردے جے تے اللہ دی رحمت دے حصے دا نتیجہ ہے۔ اج تسی اپنی بھتیجیاں بھانجیاں نال اب شفقت والا پیار والا ہاتھ رکھ دے جے، اے اللہ دی رحمت دے اس ایک حصے دا نتیجہ ہے۔ اگے سنو نا، میرے پیغمبر فرماندے نے فلم یعلم الکافر، تو جو فلم یعلم الکافر کل الذی عند اللہ من الرحمہ، میرے آقا فرماندے نے لوگو اگر کافرانو اللہ دے پیار دا پتہ لگ جائے غیر مسلمانوں کہ اللہ اپنے بندیاں نال اتنا پیار کردا ہے، فرمایا پھر او بھی کافر بھی اللہ تعالیٰ دی رحمت دا اندازہ لا کے، اللہ دے پیار دا اندازہ لا کے او بھی جنت دی امید کر لگ پین گے۔ فرمایا اللہ دے پیار دی وجہ تو، اللہ دے عقیدت تے اللہ دی رحمت دے اگر اس حصے دا کافرانو بھی پتہ لگ جائے تے او بھی اللہ اتے جنت دی امید رکھ لین گے۔ تے اگے میرے پیغمبر فرماتے نے کائنات دے لوگو سننا یا من من النار میں کل الذی عند اللہ من العبادو المومنو، اگر مومن توجہ اگر مومن اللہ دے عذاب دا پتہ لگ جائے تے مومن کدی اللہ دی جہنم تو غافل ہووے ہی نہ، کدی شرابہ نہ پیوے، لیکن اللہ تعالیٰ نے چیزاں مخفی رکھیاں نے، اللہ تعالیٰ نے چیزاں ساریاں مخفی رکھیاں نے۔ میرے پیغمبر دی جویں میں شروع دے اندر کیا وے، جیڑا بندہ دنیا دے اندر ڈردا رہیا اللہ اس بندے نو جنت والے سونے مقام تے سکون عطا کرے گا۔ آؤ میں حدیث پڑھا ابن حبان دی 7واں فرمان میں پیغمبر دا پڑھ لگا۔ ایک واری میرے پیغمبر دے نام نو اللہ نے دنیا تے نازل کیتا تے کافراں نے نبی صلی اللہ علیہ وسلم دی تذلیل معاذ اللہ نام دی کرنی کوشش کی تھی، شروع کیتا میرے پیغمبر علیہ السلام نو معاذ اللہ ذلیل کرنا چاہیا، لیکن میرے پیغمبر نے رو کے اللہ تعالیٰ دے سامنے گریہ زاری کیتی ہے، سونیا میں تے انہاں نو جہنم دے عذاب تو بچانا چاہنا وا تے انہاں نے مینوں اگوں پاگل کہنا شروع کرتا ہے معاذ اللہ۔ فرمایا سونیا تو نہ دکھ کریا کر، تو نہ رویا کر، تو نہ انہاں دی پریشانی لیا کر، تیرا کام ہے سنانا ہدایت دینا۔ کدا کام ہے مولو، کدا کام ہے خطیب تے عالم دا کام ہے، آپ بھی عمل کرے تے اگلے بھی سامعین بھی عمل کرن۔ حدیثاں جڑیاں آپاں سنا کے اے نہیں کہ دین دا منبر دے اتے خطبہ سن لیا تے میں سنا دیتا، تسی سن لیا نہ عمل میں کرا نہ تسی کرو تے فائدہ تے پھر کوئی نہ ہویا نہ سنیا۔ جمعہ دا دن تے تام دے میرے پیغمبر جمعے والے دن منبر تے قرآن سمجھایا کر دے سن۔ کی سمجھاندے سن؟ نبی پاک دے منبر تے دین سمجھایا جاندا سی، دوڑے پڑے جاندے۔ آج ساڑھے مولویاں دی بڑی ہوا خراب ہوئی ہے، دعا کرو اللہ مولویاں نے بھی قرآن پڑھن دی توفیق دے اور حدیثاں ترجمے نال پڑھن دی توفیق۔ میں کوئی ریاکاری نہیں کرتا، اللہ دی قسم مینوں ایک دکھ ہے جڑا میں ظاہر کر رہا۔
نہ میں کسی دی حمایت کر رہا تے نہ کسی دی میں مخالفت کر رہا. اے ممبر عظیم ممبر ہے. اس ممبر تے اوپر بیٹھ کے قرآن سنان والا اگر لطیفے تے دوڑے سنائے اس خطیب دی بدبختی اندر کوئی شک نہیں. او اللہ دے بندیا ایتھے قرآن پاک پڑھ, نبی پاک دا فرمان پڑھ. میرے پیغمبر 1400 سال گزر گئے, نام زندہ ہے کہ نہیں زندہ؟ دین دا نام زندہ ہے یا نہیں زندہ؟ اور قرآن پاک پڑھیا جاندہ رہے گا, قیامت تک حدیثاں پڑھیاں جان گیاں. ایتھے بڑے بڑے آئے تے ٹر گئے. میں پیغمبر دا فرمان سناواں. ان ابی ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ ان النبی صلی اللہ علیہ وسلم یروی عن ربہ جل وعلا قال وعزتی لا اجمعو توجہ لا اجمعو علی عبدی خوفین وامنین اذ آفانی فی الدنیا وامنت یوم القیامت. روایت دی ابن حبان اندر حسن درجے دی روایت ہے. حضرت ابو ہریرہ فرماندے نے میں اللہ دے نبی دی زبان وچوں سنیا تے نبی پاک نے روایت اپنے اللہ کولوں کیتی ہے. حضرت ابو ہریرہ فرماندے نے میں حدیث کدے کولوں سنی؟ بولی کدے کولوں سنی؟ نبی پاک کولوں سنی. تے نبی پاک نے حدیث کدے کولوں سنی ہے؟ حدیث قدسی ہے. میرے پیغمبر اپنے اللہ کو روایت کر دینے. سبحان اللہ. نبی پاک فرماندے نے کالا, اللہ نے فرمایا کالا و عزتی او بندیو کالا و عزتی لا اجمعو علی عبدی خوفین و امنین. میں جڑی گل پہلا کیتی ہے اللہ فرماندے نے لوگوں میری عزت دی مینوں قسم ہے میں اپنے بندیاں تے دو امن نہیں جمع کراں گا. جڑا بندہ دنیا اندر ڈردا رہا میرے کول روندا رہا آخرت دے اندر انہوں امن تے سکون دواں گا. اور جڑا بندہ دنیا دے اندر میرے کول نہ ڈریا انہوں قیامت والے دنوں دیتے میں دکھ تے خوف مسلط کر دواں گا. آؤ نبی پاک دا اگلا فرمان سناواں. روایت صحیح البخاری کتاب الانبیاء باب ذکر انبیاء دے اندر بنی اسرائیل دے اندر آندی ہے. حدیث دی عبارت تھوڑی کو لمبی ہے تے بڑی دلچسپ حدیث ہے. پیغمبر علیہ السلام نے میرے نبی نے ایک بنی اسرائیلی بندے دا واقعہ سنایا ہے. میرے پیغمبر نے ایک ایسے بندے دا واقعہ سنایا ہے جڑا بندہ اللہ دے ڈر دی وجہ تو کچھ عجیب ہی کرم کر بیٹھا ہے. اپنے ہاں بیٹیاں نے عجیب ہی گل موت دے منہ تے جا کے کہی ہے. سنو ذرا. ان ابی ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو ہریرہ فرماندے نے ان نبی صلی اللہ علیہ وسلم تو جو کرنا سنیو نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے کالا کان رجل یصفف علی نفسہ. ایک بنی اسرائیل قوم دا بندہ سی تے بڑا گناہگار سی. بڑے انہیں گناہ کیتے سن. فلما حضرہ الموت تے او دے اتے جدو موت دا وقت قریب آیا کالا لبنیہی تے اپنے پترانو جمع کر لیا سو. تے اللہ تعالیٰ دا اے گناہگار بندہ ہون کی کرن لگا کہندہ کالا لبنیو میرے پترو گل سنو اذا انا مت جدو میں فوت ہو جاواں وآہرکونی ثم اتہنونی ثم ضرونی فیری ہے. تے مینوں اللہ کولوں اتنا ڈر لگتا ہے مینوں اپنے اللہ دے عذاباں کولوں اتنا ڈر لگتا ہے مینوں اپنے گناہاں دی وجہ تو اپنے رب کولوں اتنا ڈر آندا ہے. انج کرے اجے مینوں دفن نہ کرے اجے انج کرے اجے مینوں دفن نہ کرے اجے. اذا انا مت فاحرقونی جدوں میں مر جاواں تے میری جسم دی راکھ نو جلا دے اجے. اوے جدوں میرے تے موت آ جائے تے میرے جسم نو جلا دے آجے. ثم اتحنونی ثم ضرونی فی ریحہی. پھر میرے جسم نو جلان تو بعد میرے جسم نو ریزہ ریزہ کر دے آجے. میرے جسم نو جناب ریزہ ریزہ کرم تو بعد میرے جسم نو راکھ دی صورت اندر بنا دے آجے. تے جڑی راکھ ہوئے نا ثم ضرونی فی ریحہی تے او جڑی میرے جسم دی راکھ ہے
انہوں رکھیا جے نہ انہوں جناب ہواواں دے اندر اڑا دیا جے فواللہ لئن قدر اللہ علی لیعذبنی عذابا ما عذبہ احدا تے میرے اپنے رب کو اتنا ڈر آندا ہے اللہ نے اگر مینوں پکڑ لیا تے مینوں ایسا عذاب دے گا عذابا ما عذبہ احدا مینوں اللہ ایسا عذاب دے گا مینوں اپنے گناہاں دیاں لسٹاں یاد نے اگر میری رب نے پکڑ کر لئی تے مینوں اللہ ایسا عذاب دے گا ما عذبہ احدا جڑا کسے نو پہلا اللہ نے جدا سخت عذاب دیتا نہ ہوئے گا تے فلما ماتا روایت صحیح البخاری دیئے اللہ جانتا ہے اگر یہ حدیث سن کے بھی ساڈا دل نرم نہ ہوئے اگر رب دا پیار ہون بھی سانو زمین آئے پھر اپنے ذہن ایمان دا فکر کر لینا چاہیے او لوگوں میرے پیغمبر فرماندے نے فلما ماتا او جدو مر گیا اے وصیت کر کے دنیا تو چلا گیا فویلا بہی ذالکا او دے پتراں نے انجی کیتا جویں او جناب اپنے بیٹیاں نو دس کے گیا ہے انہاں نے اپنے باپ دی جناب میت نو جلا دیتا ہے پھر او دے ذریاں نو جناب پیس پیس کر کے او دے جسم نو چھوٹا بنا دیتا ہے اور پھر راکھ دے اندر انہوں اڑا دیتا گیا ہے فامر اللہ الارض سبحان اللہ فامر اللہ الارض اینو کہندے جے الا کل شیء قدیر اللہ نے زمین نو حکم دیتا ہے فقال اجمعی او میری زمین انج کر معافی کے من ہو انج کر میرے بندے دے ذرات جڑے تیرے اندر نے انہاں نو جمع کر لے میرے نبی فرماندے نے ففعلت فاذا هو قائم پھر اللہ نے زمین نو حکم دیتا ہے زمین نے اپنے وچوں او بندے دے جسم دے سارے ذرے جمع کر لینے تے اللہ دے سامنے پیش زمین نے کر دیتے نے لے ربا سنیا سارے ذرے جمع ہو گئے نے اللہ فرماندے نے میں اپنے حکم دے نال کون کے آئے میرے بندے فائزہ ہوا قائم تے اللہ نے صحیح سلامت بندہ بنا کے انہوں زندیاں کر کے تے اپنے سامنے پیش کر لے آئے تے اللہ فرماندے نے فقال ما حملک علی ما صنعت اوے میرے بندے مینوں اے تے دسنا ہے تو کیوں کیتا ہے اے تو حرکت کیوں کیتی ہے اپنے پتراں نو کہیا مینوں جلا دیو مینوں پیس دیو مینوں ہواواں جڑا دیو تے بندے دے پیار بندے دے ڈر تو بھی صدقے جائیے تے اللہ دے پیار تو بھی صدقے جائیے اللہ فرماتے نے فقال ما حملک علیہ اوے میرے بندے مینوں دس دے صحیح اے سارا کچھ کیوں وصیت کیتی ہے کہ مینوں جلا دیو فقال یا رب قال یا رب خشیتک قال یا رب خشیتک قال یا رب خشیتک اللہ میں تانج کیتا ہے سونیا ربا مینوں تیرے کول بڑا ہی ڈر لگدا ہے اللہ مینوں تیرے کول بڑا ہی ڈر ہوندا سی میں سارا کچھ انج تاں کیتا ہے او منظر کنج دا ہوئے گا اوے تکبیر مسجد والیو ذرا سوچو تے صحیح اللہ نے راکھ مٹی دی جمع کر کے تے جدو بندے نو اپنے سامنے کھلاریا ہوئے گا رب نے اپنے دربار اندر انہوں پیش کیتا ہوئے گا دسو پھر او دے تے کنج دا معاملہ ہوئے او سین تے او مندر تے او سما کنج دا ہوئے گا انج فرشتے ہون گے انج رب دی عدالت لگی ہوئے گی اے اگے فیل کرن والا انج کر کے سامنے کھڑا ہوئے گا میں دسو تے صحیح نا ایک کیویں دا مندر اوتھے بنیا ہوئے گا رشک کر دے ہون گے اللہ دے فرشتے بھی ایک کہندا اللہ میں تیرے ڈر دی وجہ تو کیتا ہے تے اللہ دی رحمت ٹھاٹھ اندر آئی ہے اللہ دا پیار غالب آیا ہے تے میرے نبی فرماتے نے جدوں اللہ پاک نے انی گل سنی ہے فغفر لہو اللہ فرماتے نے او میرے بندے تو میرے ڈر دی وجہ تو ایک کام کیتا ہے لیکن ہے تے عجیب و غریب ہے جا میرے بندے تو میرے ڈر دی وجہ تو عمل کیتا ہے تے مینوں اپنی کبریائی دی قسم جا میں بھی تینوں معاف کر دیتا ہے جا میں بھی تینوں معاف کر دیتا ہے رب وال بندہ آوے تے صحیح اللہ تے اگے بہانے لبدا ہے کو میرے بندہ میرے دروازے تے آ جائے
وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ۔ آؤ میں آخری گلاں کراں، گل مکا دئیے۔ میرے نبی فرماندے نے انس بن مالک نے ان النبی صلی اللہ علیہ وسلم من ذکر اللہ ففاضت عیناہ من خشیت اللہ حتی یصیب الارض من دموعہ ثم یعزہ اللہ تعالی یوم القیامت۔ سنو حدیث میرے پیغمبر دی، میرے نبی دے صحابی حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے او لوگوں جن نے اللہ نو یاد کیتا پھر یاد کرن تو بعد او دی اکھاں ڈر دی وجہ تو رو پئیاں، دوواں اکھاں وچوں ڈر دی وجہ تو قطرے نکل آئے، پھر او دے قطرے چلتے چلتے زمین نو تار کر گئے۔ میرے نبی فرماندے نے لم یعذب اللہ تعالی یوم القیامت، تے ایسے بندے نو اللہ قیامت والے دن عذاب ہی نہیں کرے گا۔ اللہ ایسے بندے نو قیامت والے دن عذاب نہیں کرے گا۔ دعا کرو اللہ سانو بھی رون دی توفیق دے، اللہ اپنے گناہاں نو یاد کرن دی توفیق دے۔ میرے پیغمبر دی حدیث جڑی پچھلے جمعے رہ گئی سی او میں تانوں آج سنان لگا، توجہ فرماؤ۔ میرے نبی فرماندے نے کائنات دے لوگو میں معراج تے گیا واں، توجہ میرے ول کیوں جی سنا دوں ایک دو منٹ وچ، پچھلا موضوع ہے نا ذکر الہی دے موضوع تے۔ میں معراج تے گیا واں، روایت جامعہ ترمذی اندر عبداللہ بن مسعود فرماندے نے تے اللہ نے مینوں معراج کرائی ہے تے میری ملاقات ایک آسمان تے بابا جی ابراہیم پیغمبر نال ہو گئی ہے۔ ویکھ رہا واں جد الانبیاء رب دا نبی ابراہیم کنا سونا ہے تے میرے نبی فرمان جدوں ملاقات ہوئی تے میرے نبی فرماندے نے مینوں جد الانبیاء بابا جی ابراہیم نے سلام آکھیا ہے کہ سلام ہوے میرے سونے بیٹے محمد صلی اللہ علیہ وسلم نال سلام تانوں وی ہوے تے جا کے میں ابراہیم دا سلام اپنی امت نوں وی کہا جے تانوں سلام ہے۔ اوے امتیو نبی پاک دے سانو ابراہیم نبی دا نبی پاک دے ذریعے سلام آیا ہے تے میرے نبی فرماندے نے ابراہیم پیغمبر فرماندے سن کہ اپنی امت نو نبی محمد جی میرے والوں پیغام دے آجے کہ جنت دی زمین بڑی زرخیز ہے پر چٹیل میدان ہے، صاف زمین ہے تے جنت دا پانی بڑا میٹھا ہے تے ان دے اندر تسی درخت لانے نے۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم فرماندے نے ابراہیم نبی نے 2-3 وظیفے مینوں دسے نے۔ میرے نبی فرماندے نے سبحان اللہ پڑھ کے اپنی امت نوں کہ آج جنت وچ درخت لوان، جناب لا الہ الا اللہ پڑھ کے اپنی امت نوں کہ آج جنت اندر چٹیل میدان تے درخت لان، الحمدللہ پڑھ کے جنت دے اندر درخت لوان۔ میرے پیغمبر جی جامعہ ترمذی دی اگلی حدیث آپ فرماندے نے انا للہ 99 اسما مئۃ غیرہ واحد من احصاها دخل الجنہ، سبحان اللہ دخل الجنہ۔ حضرت ابو ہریرہ فرماندے نے نبی پاک نے فرمایا جڑے اللہ دے 99 نام جڑا بندہ یاد کر لیندا ہے، کنے نام؟ نبی پاک فرماندے نے من احصاها دخل الجنہ، کہ اس بندے نو اللہ ضرور جنت دا داخلہ عطا کر دے گا۔ لو جی انشاءاللہ 99 نام یاد کرنے نا انشاءاللہ پکی گل ہے۔ دعا ہے اللہ تعالیٰ سانو سارے انو اپنے ڈرنل اپنے دلان معطر رکھن دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت ما یصفون والسلام علی المرسلین والحمدللہ رب العالمین۔